سارے دوستاں نوں اشتہارات دے ذریعے اعلانات دے ذریعے مطلع کیتا گیا کہ اج دی بزم اج دی کانفرنس سید الشہداء حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ آپ دی شان تے منعقد پذیر ہے اور علماء اکرام نے واضح فرمائے ماشاءاللہ میرے مسلک دے بڑے اچھے خطباء علماء تشریف لے آئے میں اپنی ساری تحریک دا تہ دل تے مشکور ہاں کہ انہوں نے مہربانی فرمائی تے محفل دی رونق نو دوبالا کیتا اللہ پاک ان ساریاں دے علم و فضل وچ برکتاں اور ترقیاں عطا فرمائے حضرات گرامی الحمدللہ ساڈے جامعہ دے اندر جس طرح قبلہ حافظ صاحب نے تانوں دسیا کہ درس نظامی شعبہ حفظ تے پہلی ایسی اور الحمدللہ بچہ میرا پڑھ کے معظم باز شریف تو آیا تے اساں نے درس نظامی دا آغاز کیتا الحمدللہ پہلی کلاس کافی بچے داخل ہوئے اور وہ قرآن پاک دا ترجمہ بھی اور درس نظامی دا کورس بھی انہاں شروع کیتا ہے اللہ پاک میں بھی آنا وا تے تسی بھی آکھ دے ہو کہ اے ادارہ تا قیامت آباد شاد رہے کیونکہ ایتھے اللہ اور اس دے رسول دا ذکر ہوندا ہے اللہ اور اس دے رسول دے فرمان جڑے نے وہ پڑھے جاندے نے سنے جاندے نے سنائے جاندے نے اور یہی ساڈا مشن ہے مولویاں دا یا قرآن پڑھنا یا حدیث پڑھنا یا تانوں مسائل دسنے اللہ پاک ساڈا بھی اور تہاڈا بھی آنا قبول فرمائے ہن تہاڈے سامنے جڑے بچے ساڈے کول نویں داخل ہوئے نے درس نظامی دے اور الحمدللہ سکول دا بھی آغاز کیتا گیا ہے پرائمری تو لے کے ایف اے تک بچیاں نوں سکول دی تعلیم بھی دتی جائے گی اور اس تو علاوہ باقی بھی ادبی اور روحانی تربیت دے حوالے نال بھی اسی ایک علیحدہ کلاس دا سیٹ اپ بنایا ہے انشاءاللہ وہ بھی ہوئے گا ان استاد محترم قبلہ میرے استاد گرامی حضرت علامہ مولانا مفتی پروفیسر احمد سعید سیال صاحب دامت برکاتہم العالیہ قرآن پاک دا ترجمہ جڑا ہے وہ اساں سٹارٹ کیتا ہویا سی کہ اسی اپنے استاد محترم کو اس دا آغاز کرواواں گے ساڈے جڑے بچے نے انہاں نوں انشاءاللہ استاد محترم جڑے نے وہ الحمد شریف دا ترجمہ جڑا ہے وہ ان تواڈے سامنے پڑھان گے تاکہ استاداں دے نال افتتاح بھی ہو جائے اور آغاز بھی ہو جائے تے بچے جڑے نے انہاں دے علم و فضل وچ بھی برکتاں پیدا ہون گیاں ماشاءاللہ جڑے بچے درس نظامی دے حافظ اون صاحب افضال صاحب اور حافظ عمر صاحب آجو قرآن پاک لائے ایک کھڑے رہیں گے آجا علی ترجمے تو بعد انشاءاللہ استاد خطاب فرمان گے سب بچے پڑھیں رب یسر ولا تعسر وتمم بالخیر آپ سب بچے پڑھیں رب یسر ولا تعسر وتمم بالخیر وبک نستعین رب یسر ولا تعسر وتمم بالخیر وبک نستعین رب یسر ولا تعسر وتمم بالخیر
व बिका नस्तईन। 3 दफ़ा दरूद शरीफ पढ़ लो। अस्सलातु वस्सलामु अलैका या सय्यदी या रसूल अल्लाह अला आलिका व अस्हाबिका या हबीब अल्लाह। अस्सलातु वस्सलामु अलैका या सय्यदी या रसूल अल्लाह व अला आलिका व अस्हाबिका या रहमतल लिल आलमीन। अस्सलातु वस्सलामु अलैका या सय्यदी या रसूल अल्लाह व अला आलिका व अस्हाबिका या शफ़ीअल मुज़निबीन। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अल्लाह के नाम से जो बहुत मेहरबान नहायत रहम करने वाला है। अल्हम्दुलिल्लाह, तमाम तारीफ़ें अल्लाह के लिए, रब्बिल आलमीन, जो तमाम जहानों का पालने वाला है। अर्रहमानिर्रहीम, बहुत मेहरबान नहायत रहम फरमाने वाला। मालिक यौमिद्दीन, रोज़े जज़ा का मालिक है। इय्याका नअबुदु, हम सिर्फ़ तेरी ही इबादत करते हैं। व इय्याका नस्तईन, और सिर्फ़ तुझ ही से मदद चाहते हैं। इहदिनस सिरातल मुस्तक़ीम, चला हमको सीधे रास्ते पर। सिरातल लज़ीना अनअमत अलैहिम, रास्ता उन लोगों का जिन पर तूने इनाम फरमाया। गैरिल मग़दूबि अलैहिम, न उनका जिन पर गज़ब हुआ। वलद्दाल्लीन, और न गुमराहों का। आमीन। सदक़ल्लाहुल अज़ीम।